اڈ جنے بھی شہباز فضائے اندر سب تو ود پرواز حسین دیے گفتار کردار تے ہر ایک شے واللہ قابل ناز حسین دیے جدوں قرات قرآن دی کوئی کردہ او مینوں لگدا آواز حسین دیے حاکم اجتے نماز سب پڑھ دے سب تو وکھری نماز حسین دیے مل کے کہہ دو سبحان اللہ سب تو وکھری نماز حسین دیے ایک قرآن کلام خدا بندی قابل توجہ روبائی پیش کر رہے ہیں صحیح سردار دا کلام ایک قرآن کلام خدا بندی آیا نبی تے اکوں کونین پڑھیا کسے ممبر مسلے تے سجدے اتے کسے نال حرام تے چین پڑھیا کسے وادی آبادی بیابان اندر کسے جاگ کے دن تے رات پڑھیا انج کسے بھی نہیں پڑھیا سردار سایاں جی میں نزتے سبھی حسین پڑھیا جی میں نزتے سبھی حسین پڑھیا انج کسے بھی نہیں پڑھیا سردار سایاں انج کسے بھی نہیں پڑھیا سردار سایاں جی میں نزتے سہی حسین پڑھیا جی میں نزتے سہی حسین پڑھیا